ماشاءاللہ کی نام پائی جاندہ بابر نعرہ تکبیر عظمت مصطفیٰ حضرت مولانا پائی بابر صاحب اللہ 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 میرے پائی بابر صاحب میرے پائی حمزہ صاحب میں تو انہوں ایک شیر سنانا اے توڑے نظر کردہ پہ سنے درہ علی شان ڈون اے ڈون کی شام دیئے اللہ اللہ جنہیں تنارے مارنا تو ڈون ہی ہونا ہے انہیں آقا کمال والی گلے ایڈا سونا آیا ایڈا منمون آیا ایڈا خوبصورت آیا رحمتاں لے کے آیا تیرے گھر وچ برکتاں بکھیر گیا تیرے گھر وچ خوشبوواں کر گیا تو تا نام ہی نہ پوچھیا عطا بھی نہ پوچھیا پتہ بھی نہ پوچھیا وہ کہندی ہے بے چپ کر کے میری گل تے سننا میں نام بھی پوچھ دی میں عطا بھی پوچھ دی میں پتہ بھی پوچھ دی میں خاندان بھی پوچھ دی میں کنبہ بھی پوچھ دی میں برادری بھی پوچھ دی میں سب کچھ پوچھ دی پر جے سچی گل میرے کولو پوچھے نا جدوں میں آدھا چہرہ تکیا باقی سب کچھ پوچھنا مینوں یاد ہی نہیں رہا جنا راما تو لگ گئی سواری پیر مدنی دی جنا راما تو لگ گئی سواری پیر مدنی دی اور راما بن گئیاں جنت فضاواں مسکرا پئیاں بسم اللہ الرحمن الرحیم وما آتاکم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله اللہ کلا جہان دا ہے مالک او دے حکم دی سب تعمیل کر دے او دے سامنے ارزان دن راتی سب حاکم محکوم وکیل کر دے تے جدی چاہے ہوں عرضی منظور کر لے تے جدی چاہے ہوں رد اپیل کر دے او دے سامنے کوئی نہیں بول سکدا جویں چاہے رب جلیل کر دے مختصر حمد و صلاۃ بعد اللہ پاک دا نہایت ہی زیادہ فضل و کرم ہے او دی توفیق خاص نل اج اس مقام تے جمع ہوئے دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور آج دے اس پروگرام دا اہتمام کروانے والے احباب جماعت و انتظامیہ جلسہ اور تہاڈی مسجد دے امام و خطیب قاری ندیم مبین کے ندیم کے مبین مولانا قاری مبین آزاد صاحب اللہ پاک انہ دی آزادی جو ہور برکت پائے ہے اللہ اکبر اللہ وہ تو آزاد نہیں ہو سکتا بندہ مسلسل رابطے دے اندر رہن والے ساڑھے درینہ دوست محترم عزت مآب جناب حضرت مولانا قاری یوسف فاروقی صاحب عرف شولہ بیان ہے اللہ پاک انہ دی شولہ بیانی جو ہور برکت فرمائے مینو حضرت قاری صاحب نے حکم فرمایا ہے کہ
تسیں جو کہ بڑی دیر بعد اتنے پروگرام ہے تے تسیں نبی پاک علیہ السلام دی عظمت اور شان دے حوالے نال گفتگو کرنی ہے، تو میں انشاءاللہ اسی عنوان تے چند ایک معروضات تساں دوستاں دے گوش گزار کرانگا۔ تسی ذرا توجہ دے نال بات نو سننا ہے، غور کرنا ہے۔ اللہ پاک جو میں بیان کراں میرے سمیت اللہ سانو ساریاں نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک نے اس کائنات اندر تین چیزیں ایسیاں بنائیاں نے کہ جدوں بھی کوئی بندہ کسی نال محبت کردا ہے، پیار کردا ہے، عقیدت کردا ہے، تعلق جوڑدا ہے، روابط بڑھاندا ہے، تے انہاں تیناں چیزاں نو ویکھ کے تے پھر بندہ کسی نال پیار کردا ہے۔ نمبر ایک، بندہ بندے نال محبت کردا ہے کسی بندے دا حسن ویکھ کے، بڑا نا لینے بھئی تو دا خیر ہے، کہندا جی وہ سونا ہی بڑا ہے۔ نمبر دو، بندہ بندے نال محبت کردا ہے کسی بندے دیاں سونیاں اداواں ویکھ کے۔ کیوں پیار کرنا ہے بھئی، بڑا نا لینا ہے، وجہ کہندا جی وہ دیاں اداواں بڑیاں چنگیاں نے، وہ بڑا ہنس مکھ ہے، اخلاق بڑا چنگا ہے، ملن سارے، کسی نال وعدہ نہیں کردا، گھاٹا نہیں کردا۔ نمبر 3، بندہ بندے نال محبت کردا ہے، پیار کردا ہے کسی بندے دا اچا مقام ویکھ کے۔ کیوں پیار کرنا ہے بھئی، بڑا تیرا او دے نال تعلق ہے، بلپا بڑا ہے، وجہ کہندا جی وہ علاقے دا ایم پی اے ہے، ایم این اے ہے، جرنل ہے، کرنل ہے، صدر ہے، وزیر ہے، انج دے بندے اوکھے سوکھے ویلے کم آندے نے۔ اے او تین وجوہات نے جنہ دی بنا تے بندہ بندے نال محبت کردا ہے، پیار کردا ہے، عقیدت کردا ہے، تعلق جوڑدا ہے۔ مگر پوری کائنات پھر کے دیکھ لو، تانوں پوری کائنات وچ ایک بندہ اذان ہو لین دیو جی، اونج اسی تے نماز پڑھ لئی ہے۔ اے او تین چیزاں نے جنہ دی بنا تے بندہ بندے نال محبت کردا ہے، پیار کردا ہے، عقیدت کردا ہے، تعلق جوڑدا ہے، روابط بڑھاندا ہے۔ مگر پوری کائنات پھر کے ویکھ لو،
ਤੁਹਾਨੂੰ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਅੰਦਰ ਇੱਕ ਬੰਦਾ ਵੀ ਇੰਜ ਦਾ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਏਗਾ ਕਿ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਇਹ ਤਿੰਨ ਸਿਫਤਾਂ ਬਾਇਕ ਵਕਤ ਇਕੱਠੀਆਂ ਮੌਜੂਦ ਹੋਵਣ। ਰੱਜ ਕੇ ਸੋਹਣਾ ਵੀ ਹੋਵੇ, ਅਦਾਵਾਂ ਵੀ ਬੜੀਆਂ ਪਿਆਰੀਆਂ ਹੋਣ, ਮਕਾਮ ਵੀ ਬੜਾ ਉੱਚਾ ਹੋਵੇ। ਇਹ ਤਿੰਨ ਸਿਫਤਾਂ ਇੱਕੋ ਵਕਤ ਅੰਦਰ ਕਿਸੇ ਇੱਕ ਬੰਦੇ 'ਚ ਇਕੱਠੀਆਂ ਹੋ ਸਕਦੀਆਂ ਨਹੀਂ। فرض کرو اگر کسی بندے وچ تین صفتاں کٹھیاں ہو بھی جان تے او کمال درجے دیاں نہیں ہون گیاں بلکہ او بالمثل ہون گیاں۔ اسی مثال دیاں گے، اسی کہاں گے اے بندہ انج سونا ہے جی میں فلان سونا ہے، اے دی شکل فلانے نہ مل دی ہے۔ جے او دیاں دامہ چنگیاں ہون گے تو اسی کہاں گے بھائی جدوں ہسدا ہے نا تو فلان بندے ارگا لگدا ہے، ایدے بولن دا انداز فلاں بندے نہ میچ کردا ہے۔ تو جو دا مقام اچھا ہے، فرض کرو ایم پی اے تے ایم پی اے کڑا کوئی ایک کے، ایم این اے تے ایم این اے بھی بڑے نے، جرنل تے جرنل بھی بڑے نے، کرنل تے کرنل بھی بڑے نے۔ او یارو پوری کائنات اندر مشرق تو لگ کے مغرب تک، شمال تو لگ کے جنوب تک، زمین تو لگ کے آسمان تک، اول تو لگ کے آخر تک، الف تو لگ کے یہ تک، اے تو لگ کے زی تک، پوری کائنات اندر اللہ پاک نے صرف ایک کو ہستی انجدی بنائی ہے کہ جنہ دی شان بھی آلہ، مقام بھی آلہ، عظمت بھی آلہ، آنا بھی آلہ، جانا بھی آلہ، رونا بھی آلہ، مسکرانا بھی آلہ، فجر بھی آلہ، ظہر بھی آلہ، عصر بھی آلہ، مغرب بھی آلہ، عشاء بھی آلہ، تہجد بھی آلہ، نوافل بھی آلہ، فرائض بھی آلہ، جلوت بھی آلہ، خلوت بھی آلہ۔ جس پیغمبر دی اللہ پاک نے ہر چیز آلہ بنائیے، اس ہستی مقدس دا نام نامی اسم گرامی سیدنا و مولانا و محبوبنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک علیہ السلام کی ذات پاک وہ ذات ہے کہ اللہ نے پوری کائنات کی ساری خوبیاں اکٹھی کر کے محمد الرسول اللہ میں ڈالتی ہے۔ وہ خوبی ہے ہی نہیں جڑی سونے چ موجود کوئی نہیں۔ اللہ نے ساریاں خوبیاں دا منبع بنایا، سب تو سونا بنایا۔ اے تسی حسن دی گل ہی کر لیں بھی اللہ نے آپ نو سونا کڈا بنایا، ایڈا سونا بنایا ہے، ایڈا سونا بنایا ہے، اینا خوبصورت اللہ پاک نے بنایا ہے کہ حدیث پاک اندر آندہ ہے، سلسلہ حدیث صحیحہ دی روایت ہے، نبی پاک علیہ السلام فرماتے نے توبہ لمن رآنی و آمن بی، جس نے حالت ایمان میں میرے چہرے کی زیارت کر لی، اللہ نے اس پر جہنم کی آگ کو حرام کر دیا ہے۔ وہ جیدہ چہرہ تکیاں جنت لب جائے انہوں سونا نہ آکھاں تے کی آکھاں۔ تے جڑی اگلی گال ہے نا وہ اس تو وڈی ہے، اگے کی آکھیا ہے، فرمایا توبہ لمن رآنی و آمن بی، اگے آکھا و توبہ لمن رآ من رآنی، جن نے حالت ایمان وچ مینوں تکیا ہو دیتے اللہ نے جہنم دی آگ نو حرام کیتا ہے، تے جن نے انہوں تکیا، جن نے مینوں تکیا، اللہ نے ہو دیتے بھی جنت واجب کر چھڑی ہے۔ وہ جیدے کالے رنگ دے بلال نو تکیا جنت لب دی ہوئے، وہ آپ کڈا سونا ہوئے گا، کتنا خوبصورت ہوئے گا۔ تسی بڑے بڑے بندیاں نو ویکھیا ہے، کئی بندے جدے نے اونا دے بندہ چہرے نو ویکھدا ہے پھر متاثر ہوندا ہے، لیکن یارو نبی پاک علیہ السلام دی سیرت دے اندر بڑیاں بڑیاں ایسے واقعات ملدے نے، لیکن چند واقعات آپ دے حسن دا شاہکار ملدے نے۔ مثلا کئیاں بندیاں نبی پاک دا کلمہ پڑھے ہیں،
کہ میں آپ دی گفتگو سن کے نہیں، کہ میں آپ دے پیچھے کو نمازاں پڑھ کے نہیں، کو 2-4 دن آپ کو رہ کے نہیں۔ یارو سیرت کی کتابوں میں ایسے واقعات بھی ملتے ہیں کہ کئیاں بندیاں نبی پاک دا کلمہ صرف آپ دا مکھڑا ویکھ کے پڑھ لیا ہے، صرف آپ دا چہرہ تکیا کلمہ پڑھ لیا۔ ایک بندہ میرے سامنے انہیں نبی پاک دا کلمہ پڑھیا، بھلا کیویں پڑھیا ذرا توجہ کرنا۔ میرے اور تزاں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام مکیوں ہجرت کر کے نبی پاک مدینہ پاک اندر جا رہے نے۔ مدینے دے اندر میرے پیغمبر دی آمد دیاں خبراں دور دراز اندر پھیل چکیاں نے، لوگاں نو پتہ چل چکے ہے، لوگ جوک در جوک مدینہ طیبہ دے اندر جمع ہوندے جاندے نے، کملی والے دا استقبال کرن واسطے، میرے پیغمبر دا درشن پان واسطے، میرے پیغمبر دا دیدار کرن واسطے۔ حال غرض نبی پاک مدینہ طیبہ دے اندر تشریف لے آئے۔ باہوالا مسلم مدینے دے لوگ مدینے جو باہر نکل کے آپ دا استقبال کر دینے اور استقبال کر کر کے آپ نو مدینے وچ لے کے آندے نے۔ تے جدو آپ مدینے دے بازار اندر داخل ہوئے نا تے عرباں دیاں نکیاں نکیاں بچیاں، مدینے والیاں دیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں میرے پیغمبر دی عظمت دے اندر استقبالیہ ترانے پڑھ دیاں نے تے کی کہندیاں نے، طلع البدر علینا من ثنیات الوداع وجب الشکر علینا ما دعا للہ داعی۔ ادھا ترجمہ پنجابی جمدرنج بندائے، اسی کڑیاں ہاں قومن سار دیاں جیندی جان نبی تو وار دیاں، اسی کڑیاں ہاں قومن سار دیاں جیندی جان نبی تو وار دیاں۔ آج چن خوشی دا چڑیانی نبی قدم مدینے دریانی، آج شہر مدینہ ٹھریانی بابا رونقاں بازار دیاں۔ اللہ اللہ، نبی پاک مدینہ پاک اندر آ گئے، ایک مقام تے میرے پیغمبر براجمان ہو گئے، لوگ گرد گرد میرے پیغمبر دے بیٹھے ہوئے نے، جمیں چاند گرد گرد ستارے حالہ بنا کے بیٹھ جاندے نے۔ میرے پیغمبر دیر دگر نبی پاک دے صحابہ مسلمان لوگ موجود نے، انان والے بندیاں دے اندر مسلم بھی آئے نے، نان مسلم بھی آئے نے، کلمہ گو بھی آئے نے، تے غیر مسلم بھی آئے نے۔ مسلمان تے تاں آئے نے، اسی اپنے محبوب کو بینائے، گلاں کرنیاں نے، حدیثاں سننیاں نے، مسئلے پچھنے نے، تے غیر مسلم کی لین آئے نے۔ غیر مسلم اس واسطے آئے نے، چلو جا کے ویکھیے تے صحیح مسلمانہ دا رہبر ہے کیویں دا، مسلمانہ دا لیڈر ہے کیویں دا، مسلمانہ دا نبی ہے کیویں دا۔ حضرات دی وقار انہاں غیر مسلم بندیاں دے اندر ایک بندہ آیا ہے، ایک کوئی عام بندہ نہیں، یہودیاں دا بڑا بڑا عالم ہے، تورات بھی انہیں پڑھی ہوئی ہے، انجیل بھی انہیں پڑھی ہوئی ہے، یہ بھی نبی پاک علیہ السلام نو ویکھن دی گرد نڑایا ہے، اور پیچھے کھلو کے
دوروں میرے پیغمبر دے چہرے تے نظر پاوندا ہے جدوں دوروں نبی پاک دے چہرے تے نظر پائی دل وچ خیال آیا یار ایڈے سونے مکھڑے والے نو تے نیڑے بیٹھ کے ویکھنا چاہیدا ہے آہستہ آہستہ ہاڑی گاڑی نبی پاک دے سامنے آ کے بیٹھ گیا ہے اینج میرے پیغمبر دے کول بیٹھا ہے میرے پیغمبر دے کول چند لمحات بیٹھا تھوڑی دیر بیٹھا اینج اپنا ہاتھ اگے کردا ہے عرض کردا سونیا تلی تے تلی رکھ کے کلمہ پڑھا لو مرید بنا لو کلمہ پڑھیا اپنے علاقے اندر واپس لا گیا لوگاں کیا عبداللہ بن سلام ایکڑا کام تو کر کے آیا ہے عام بندہ بھی کلمہ پڑھے کلمہ پڑھن تو پہلا کوئی سوال کردا ہے کوئی جواب کردا ہے تو انج گیا ہے کلمہ پڑھ کے واپس آ گیا ہے گل دس گل کیے انہیں آکھیا ہو میں تانوں گل دساں گل کیے میں تے ویکھن دی گردن نال گیا ساں اس وقت گیا ساں ویکھاں تے صحیح مسلماناں دا رخبر ہے کیویں دا مسلماناں دا نبی ہے کیویں دا کیونکہ میں تورات اندر نشانیاں پڑھیاں ہوئیاں سن تے جدوں میں جا کے دوروں ویکھیا ہے میرے دل وچ خیال آیا ایڈے سونے مکھڑے نو تے نیڑے بیٹھ کے ویکھنا چاہیدا ہے پھر میں کول چلا گیا میں جا کے کملی والے دا مکھڑا تکیاں کدی آپ دے لباں دی سرخی نو ویکھیا کدی آپ دیاں زلفاں دے کنڈن نو ویکھیا کدی آپ دی ادائے دل نوازی نو ویکھیا کدی آپ دے پیارے پیارے جسم نو ویکھیا کدی آپ دے خوبصورت چہرے نو ویکھیا تھوڑی دیر تو بعد آپ دے چہرے تے نظر پان تو بعد میرے دل وچوں آواز آئی گے لیس بوجہ الکذاب ایڈا سونا مکھڑا کسے جھوٹے بندے دا ہو ہی نہیں سکتا اتنا خوبصورت چہرہ کسی جھوٹے کا نہیں ہو سکتا یہ چہرے کی رونق بتاتی ہے یہ چہرے کی جھلک بتاتی ہے یہ چہرے کی حشاشی بتاتی ہے یہ چہرے کی شائستگی بتاتی ہے یہ چہرے کی شاگفتگی بتاتی ہے اگر کائنات میں کوئی سچا ہے تو سچے کا نام محمد الرسول اللہ ہے اللہ اللہ میں قربان جاواں اللہ پاک نے میرے نبی نے ایڈا سونا بنایا ایڈا پیارا بنایا اللہ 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 تا میں محبت نال کہنا چاہنا اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا جمع صدقے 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 جمع صدقے میں حسن آقا تو جس شمس و قمر شرما چھڑیا اللہ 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 او جڑیاں بلیاں نے میری جناب دیاں او جی میں پتیاں نے سرخ گلاب دیاں او جی میں پتیاں نے سرخ گلاب دیاں سونے بلیاں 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 سونے بلیاں کھولیاں جس ویلے ہر پاسی چانن لا چھڑیا اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار توجہ کرنا درا اللہ پاک نے ایڈا سونا بنایا ہے ایڈا پیارا بنایا ہے ہجرت دورانی دائی ایک واقعہ مجھے اور یاد آیا اس سے بھی آپ کے حسن کا اندازہ لگایا جا سکتا ہے نبی پاک ہجرت کر رہے ہیں دوران ہجرت نبی پاک علیہ السلام ایک جگہ تے قیام فرمایا تے ویکھیا سامنے کے جناب وہ خیمہ نظر آمدہ پہ ہے نبی پاک علیہ السلام نے جناب ابو بکر نے فرمایا ابو بکر جاؤ پلا اے خیمے والے کو پتہ کرو کو کھانا دانا کو پتہ لگ جائے جناب صدیق
صدیق اکبر میرے پیغمبر دے خمرائے اس خیمے جو پہنچے اللہ اللہ خیمہ معبد دا خیمہ ہے اللہ اللہ پوچھیا بی بی کو کھانو چیز ہے کہ کوئی نہ وہ کہن دیئے اسی جنگلاں چرین والے لوگاں اسی جنگلاں دے وچ رہن والے لوگاں روٹیاں دا تے ڈرواج کوئی نہیں دودھ پی کے گزارا کرنے لیکن پریشانی ایک ہے دودھ دن والیاں بکریاں بھی میرا خامد چران وابتے لے کے گیا ہویا ہے ایڈے سونے پرونے میرے گھر اندر آئے ایڈے جانور کے مکھڑے میرے گھر اندر آئے تے میں تواڈی ضیافت نہیں کر سکتی انج کرو نا رک جاؤ نا ٹھہر جاؤ نا شام نو میرا خامد واپس آئے گا میں تانوں دودھ پلاواں گے تواڈی ضیافت دا اہتمام کراں گے نبی پاک نے فرمایا بی بی اتنا وقت نہیں تھوڑی جی نظر ماری ایک بکری نظر آئی فرمایا ماں جی آؤ جڑی بکری کھڑی ہو دا دودھ چوکے پلا دیو نا وہ کہہ دیئے اے دودھ نہیں دے سکتے تے میرے آقا فرماتے نے بی بی اس گالو تو چھڑ دے تو سانو بس چون دیاں اجازتاں دے دے وہ کہن دیئے جدو میں تواڈا مکھڑا ویکھنیاں میرا صدقے جان نو دل کردا ہے میرا واری جان نو دل کردا ہے تے جدو میں تواڈی گل سننیاں میں پریشان ہو جانیاں میں کہنیاں دودھ دے نہیں سکدی تسی کہندے ہو چون دیاں اجازتاں دے چھڑ میرے نبی نے فرمایا بی بی چون دیاں اجازتاں تو دے چھڑ برکت کائنات دا رب کر چھڑے گا تو اجازتاں دینا اجازتاں لب گئیاں میرے پیغمبر نے اللہ دا نام لے کے بکری دے تھنا نو ہاتھ لگایا اللہ پاک نے برکتاں پا دیتیاں دودھ نل بردن بھرے گئے جناب دے صدیق نے پیتا ماں جی نے پیتا میرے پیغمبر نے نوش فرمایا آپ تک کے سفر تے روانہ ہو گئے شام دا ٹائم ہے میں ماں باپ دے گھر والا بکریاں چرامدہ تھکیا ٹوٹیا اپنے گھر والا لامدہ پہ ہے تسی جٹ زمیندار بندے ہو سارا دن بندہ کھیتی باڑی کرے محنت مزدوری کرے تے سارا دن محنت مزدوری کر کے شام نو بندہ تھک جاندا ہے تے بندے دا دل کردا ہے اور میں گھرے جانا ہے میں آرام کرنا ہے میں تھک بڑا گیا واں ایویں ماں باپ دے گھر والا بکریاں چرا کے تھکیا بڑا ہویا ہے لیکن عجیب گل ہے جویں اپنے گھر دے نیڑے آندا جاندا ہے تھکاوٹاں لتھ دیاں جاندیاں نے چلدا اپنے گھر آیا اور جناب جدو دروازے وچ پہنچیا کمال والی گل خوشبوواں مہکاں انج لگدا ہے جویں پوری کائنات دے گلستان دے خیمے وچ آ کے ہوندے نے انج لگدا ہے جویں کائنات دیاں ساریاں خوشبوواں دے گھر وچ لت پیاں نے انج لگدا ہے جویں دنیا دے سارے کمل دے گھر وچ جناب نکھر گئے نے انج لگدا ہے جویں بعد سبانو جوانی دے گھر وچ آئی ہوندی ہے نا آندے اپنی بیگم نو پوچھدا ہے کی پوچھدا ہے جو پوچھدا ہے او دا ترجمہ ایک کرن والا انج کردا ہے اپنی بیگم نو کہندا ہے اے کون آیا جدے آیا بہاراں مسکرا پیاں اے کون آیا اصل تسی تہاڈا پنڈ دا نام ہے سات لاہوریاں والا ہیں اصل سمجھ نہیں ہوندی بھی تسی سات چک دیو کہ لاہوری ہو ہیں تاں تسی ادھے کہ بول دے ادھے کہ نہیں بول دے ہیں اللہ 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 اے کون آیا جدے آیا بہاراں مسکرا پیاں کھلے نے پھل تے کلیاں ہزاراں مسکرا پیاں جناراں تو لگ گئی سواری پیر مدنی دی جناراں تو لگ گئی سواری پیر مدنی دی اور راواں بن گئیاں جنت فضاواں مسکرا پیاں
اور راما بل گئیاں جنت فضاواں مسکرا پئیاں اور بڑی پیاری گل بڑی کمزور سی ڈاچی سواری پیر مدنی دی حلیمہ نے ادھر میرا حلیمہ نے جدوں پھڑیاں مہاراں مسکرا پئیاں حلیمہ نے جدوں پھڑیاں مہاراں مسکرا پئیاں اللہ اللہ نے قربان دوا پوچھ رہا ہے کون ہے اسی گھر دے اندر رحمتاں بڑیاں برتن بھرے پینے خوشبوواں بڑیاں ہے بڑا معطر خیمہ روڑا کیے کون ہے اسی گھر اندر اگو کہندیے ایک چن جے مکھڑے والا آیا سی ایک خوبصورت چہرے والا آیا سی وہ کہندا اے بھی گناہ ہوندا ہے خوبصورت چہرے والا چن جے مکھڑے والا اے بھی گناہ ہوندا ہے نا دسنا وہ کہندی اوہو نام تے پوچھنا مینوں یاد نہیں رہا اچھا جے نہ پوچھنا تینوں یاد نہیں رہا تے پھر کوئی کنبہ قبیلہ یاد رہے گا اخے نہیں کنبہ قبیلہ بھی مینوں یاد نہیں رہا اچھا کیڑے پاسوں آیا اخے بھی پوچھنا مینوں یاد نہیں رہا کدھر گیا جانا کتے سی اخے بھی پوچھنا یاد نہیں گیا انہیں آقا کمال والی گل ایڈا سونا آیا ایڈا منمون آیا ایڈا خوبصورت آیا رحمتاں لے کے آیا تیرے گھر وچ برکتاں بکھیر گیا تیرے گھر وچ خوشبوواں کر گیا تو تا نام ہی نہ پوچھیا اتا بھی نہ پوچھیا پتہ بھی نہ پوچھیا وہ کہندی ہے چپ کر کے میری گل تے سننا میں نام بھی پوچھ دی میں اتا بھی پوچھ دی میں پتہ بھی پوچھ دی میں خاندان بھی پوچھ دی میں کنبہ بھی پوچھ دی میں برادری بھی پوچھ دی میں سب کچھ پوچھ دی پر جے سچی گل میرے کولوں پوچھے نا جدوں میں ادا چہرہ تکیا باقی سب کچھ پوچھنا مینوں یاد ہی نہیں رہا میں تے مکھڑائی تک دی رہ گئی میں تے چہرے ویکھدی رہ گئی اللہ پاک نو سونا ایڈا بنایا ہے اللہ پاک نو پیارا ایڈا بنایا ہے سات لاہوریاں والے ہو کوئی بندہ تہاڈے وچ اے نہ سوچے شاید اپنی تقریر نو بھوان واسطے جی کردا پیا ہے نا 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 ایک جناب کتاب ہے جدا نام ہے شمائل ترمذی ایک پوری کتاب ہے کسی بھی خطیب نو پوچھ لو کسی بھی عالم دین نو پوچھ لو وہ خطاب ہو کڈ لو کتاب شمائل ترمذی وہ جب در ام معبد دے خیمے دا باب کڈونا ام معبد نے میرے نبی دے حسن دا نقشہ کھچیا ہے میرے پیغمبر دے حسن نو بیان کیتا ہے اکھاں دا تذکرہ الگ کیتا ہے ہونٹاں دا تذکرہ الگ کیتا ہے رخسار دا تذکرہ الگ کیتا ہے ساریاں گلاں دا مجموعہ ہے وے او کہندیے وے گل سن میرے سر دیاں سائیاں او ایڈا سونا سی انہیں آکھا کڈا کو سونا سی او کہندی ایڈا سونا سی جدوں میں دوروں ویکھدی ساں تے سونا لگدا سی جدوں میں قریب جا کے ویکھدی ساں تے بڑا ہی سونا لگدا سی کئی بندے جدے ہوندے نے کئیاں دا حسن جدا ہوندا ہے دوروں بندہ ویکھدا ہے تے سونا لگدا ہے جدوں بندہ نیڑے آندا ہے بندہ نقص کڈن لگ جاندا ہے ایدیاں اکھاں دے تھلے ہلکے پے ہوئے نے ایتھے دے موقع نکلیا آیا ہے ایدے ہونٹ موٹے موٹے نے او کہندی ہے نا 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 میں نے دور سے دیکھا تب خوبصورت تھے میں نے قریب سے دیکھا تب خوبصورت تھے جب قریب آئے تو حسن اور دبالا ہو گیا پتہ لگا اللہ پاک نے میرے پیغمبر نو سونے یہ ڈا بنایا میرے پیغمبر نو پیارے یہ ڈا بنایا تا فقیر نے پورے پاکستان دے اندر تم پائیے نکے نکے بچیاں نے یاد کیتا ہے اللہ اللہ میں تانوں بھی اج سنانا چاہنا سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسمیں جگتے ملدی مثال کوئی نہیں سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسمیں جگتے ملدی مثال کوئی نہیں اور جگتے باہر آیاں رب دا حبیب آیا دکھیاں بیماراں لئیو بن کے طبیب آیا
ایڈیاں شاناں والا سونا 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 ایڈیاں شاناں والا سونا ایڈیاں شاناں والا آنا ہن لال کوئی نہیں اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں اللہ اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام فرمایا قد نرى تقلب وجهك في السماء ہم نے اپنے نبی کو اتنا خوبصورت بنایا اللہ کہندے نے سونیاں جدو تسی بےتاب ہو کے چہرہ آسمان وال اٹھان دیو اللہ پاک نے میرے پیغمبر دے چہرے تے پین والیاں سلوٹاں تے میرے پیغمبر دے چہرے تے میرے نبی دے چہرے دیاں بدل دیاں سلوٹاں ویکھ کے اللہ نے قبلہ ہی بدل چھڑیا ہے اللہ اللہ میں قربان جاواں اینا سونا بنایا اینا پیارا بنایا میرا عقیدہ ہے میرا ایمان ہے مولانا فاروقی صاحب کا عقیدہ ہے ایمان ہے مولانا مدنی صاحب کا عقیدہ ہے ایمان ہے مولانا آزاد صاحب کا عقیدہ ہے ایمان ہے میرے بھائی عبد الرحمن کا عقیدہ ہے ایمان ہے آپ سب کا عقیدہ اور ایمان ہے ہر مسلمان کا عقیدہ اور ایمان ہے اللہ دی زمین تے میرے پیغمبر تو ود کے نہ کوئی سونا آیا ہے نہ قیامت دیاں کمدہ تک آ سکتا ہے آپ تو سونا کوئی آ سکتا جیدہ جیدہ ایمان کملی والے پوری کائنات وچوں سونے نظر سجات چکو میں زیارت کرا ماشاءاللہ لو جی تھلے کر رہا اچھا توجہ اچھا اے انہاں بندیاں آتھ چکے آج جنہاں دا اے نظریہ تے عقیدہ ہے کہ نبی پاک پوری کائنات وچ سونے نے ایویں گل اچھا ہن میں ایک گل تے ہور آتھ چکنا ہے تسی او مینوں یہ دسو بھی جڑے نبی پاک پوری کائنات وچ سونے نے انہاں دی زبان وچوں نکلن والیاں گلاں وی سونیاں نے کہ نہیں جیدہ جیدہ ایمان ہے کہ نبی پاک سونے بھی نے تے آپ دی زمان پاک وچوں نکن والی گلاں بھی سونی نے وہ بھی سجات چکو میں ذرا زیارت کروا ماشاءاللہ لو بھی تھلے کر اچھا دو گلاں دو گلاں تیسری گل اچھا نبی پاک علیہ السلام پوری کائنات وچوں سونے نے تسی ہاتھ چکے نبی پاک علیہ السلام دیاں گلاں بھی پوری کائنات وچوں سونیاں نے تسی ہاتھ چکے اچھا ہن تیسری گل او جڑیاں نبی پاک دیاں سونیاں گلاں نے او مننیاں چاہیدیاں نے یا چھڈنیاں چاہیدیاں نے جیدہ جیدہ ایمان ہے مننیاں چاہیدیاں نے وہ بھی ہاتھ چکو میں زیارت کرا ماشاءاللہ بڑی گل لو بھی تھلے کر رہا اللہ اللہ لو بھی توجہ کرنا اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا میں تو اڈنال تین گلنا کیتیاں میں کہ نبی پاک علیہ السلام پوری کائنات پچھو سونے ہاتھ چکو تسی چکیا میں پوچھا نبی پاک دیاں گلاں بھی سونیاں ہاتھ چکو تسی چکیا میں کہ سونیاں گلاں مننیاں چاہیدیاں نے تسی ہاتھ چکیا جی بالکل مننیاں چاہیدیاں نے حضرات تیزی وقار ہن بہتیاں نہیں صرف میں تین گلاں تواڈے سامنے شان کر ذکر کرنیاں نے تین گلاں وکھنا اے وے اس مجمع دے اندر آپا باہر دی گل نہیں کر دے پنڈ دی گل نہیں کر دے جن تسی آ کے بیٹھو بس انہاں دی گل کرنے آ اپنے مجمع دے اندر چیک کرنا ہے یہ تین گلاں تواڈے وچوں تے میرے وچوں مندا کیڑا ہے تے چھڑدا کیڑا ہے آ گھوڑا پیاں کوڑے دا میدان ایتھے گل مکانی ہے حضرات دی وقار نبی پاک دی پہلی گل سن لو میرا نبی بھی سونا میرے نبی دیاں گلاں بھی سونیاں تے مننیاں چاہیدیاں نے پہلی گل نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماتے نے قص الشوارب فرمایا اپنیاں لباں کترایا کرو اپنیاں لباں درست کریا کرو اپنیاں مچھاں ٹھیک رکھیا کرو ایڈیاں نہ بدا لیا کرو کہ جناب لسی پینی پوے تے پڑن دی لوڑ ہی نہ توے مچھاں ہی پڑ چھڈن ایڈیاں بڑیاں مچھاں نہ رکھیا کرو چاپ دینی پوے تے پڑن دی لوڑ ہی نہ توے مچھاں ہی پڑ دین
एडियां एडियां बड़ियां मुछां न रखिया करो कि बंदे दा असल नाम मुक जाए लोकी मुछड़ मुछड़ कहना शुरू कर देन एडियां एडियां बड़ियां मुछां न रखिया करो फरमाया कसु शवारिब अपनी लब्बां ठीक करवाओ अगे फरमाया वाफुल्लुहा वाफुल्लुहा अपनी दाड़ियां नु माफ कर दियो अपनी दाड़ियां नु माफ कर दियो जट जिमीदार बंदे बैठे हो समझदार बंदे बैठे हो मैं तुहाडे कोले गल पुछना चाहना पर पंचायत विच फैसला हो जाए भी फलां बंदे नु माफ कर दिता गया है की ख्याल है तुहाडा आपां बाद विच कह सकने आ इनू अद्धा माफ किया गया है इनू पौना माफ कर दिता गया है इनू अद्धा किलो माफ कर दिता गया जिते नहीं ना कह सकदे जिहदे बारे कह दिता गया इनू माफ कर दिता गया है इहदा मतलब उन्होंने सारे ही माफ कर दिता गया है यही क्या लो जदों कदी अल्लाह पाक दी बारगाह दे अंदर दुआ करने अल्लाह पाक नु कहना या अल्लाह मेरे गुनाह माफ कर दे कदी इंज आखियां है अल्लाह मेरे किलो गुनाह माफ कर दे अद्धे को कर दे अद्धे को रहने दे नहीं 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 जब आप अल्लाह के हुजूर ये दुआ करते अल्लाह मेरे गुनाहों को माफ कर दे इसका मतलब ये है कि अल्लाह मेरे सारे गुनाहों को माफ कर दे लिहाजा पता लगा जिथे लफ्ज़ माफी आ जाए ओदा मतलब सारे फिनिश फरमाया वाफुल्लुहा अपनी दाड़ियां नु माफ कर दियो माफ कर दियो माफ करन दा की माना ना कैंची फरवानी है ना मशीन फरवानी है ना उस तरह फड़वाना है ना एडी छड़नी है ना एडी छड़नी है बल्कि जिथे जाती है जान देनी है अपने चेहरे ते सुन्नत सजानी है कमली वाले दे हजरात दी वकार विच कई मुंडे बैठे ने विच कई मेरे भरा बैठे ने जिन्हां दाड़ियां नहीं रखी मैं इन्हां प्यार नाल गल करना चाहना मुहब्बत नाल करना चाहना बल्कि मैं तुहाडा परौणा वा मेहमान हाथ बन के गल करना चाहना मेरे वीरो मैनूं एक गल ते दसो ना हुण तक मैं गुफ्तगू कीती है तुसीं सुभान अल्लाह कहंदे रह जे तुसीं पैसे दिंदे रह जे तुसीं वेला दिंदे रह जे ते आप मनदे रह जे नबी पाक सब तो सोहणे ने जे नबी पाक सब तो सोहणे ने ते दसो खा नबी पाक दाढ़ी नाल सोहणे ने या बगैर दाढ़ी तो माद अल्लाह मेरे नबी ते दाढ़ी नाल ही सोने ना अल्लाह पाक ने अपने चेहरे ते दाढ़ी रखे ओए सात लाहौरियां देण वाले अल्लाह दी कसम जे दाढ़ी हुस्न विच माने होंदे अल्लाह मेरे नबी दे चेहरे ते कदी ना आण देंदा जेड़ा कायनात दा रब मेरे नबी दे चेहरे ते मक्खी दा बैठना गवारा नहीं करदा जे दाढ़ी बुरी चीज हुंदी माद अल्लाह अल्लाह मेरे नबी दे चेहरे ते क्यों आण दिंदा मेरे पैगंबर दे चेहरे ते दाढ़ी दा जाना इस बात दी दलील है दाढ़ी खूबसूरती दा नाम दाढ़ी हुस्न दा नाम दाढ़ी प्यार दा नाम दाढ़ी मुहब्बत दा नाम दाढ़ी लुक दा नाम दाढ़ी नाल बंदा खूबसूरत लगदा है दाढ़ी नाल बंदा बारोब लगदा है लिहाजा मैं चाहांगा इस मजमे दे विचों ज्यादा नहीं हालांकि है ते सात लाहौरियां वाला सात को बंदे ते चाहिए ने लेकिन मैं इंज नहीं कहंदा मैं सिर्फ इंज कहना एडे वड्डे मजमे दे विचों सिर्फ एक मुंडा एक नौजवान चाहिदा है जेड़ा क्लीन शेप जनाब शेव करवांदा है शेव करांदा होवे ते जनाब उसरा फरवांदा होवे आज वादा कर लवे मौलाना मेरी गजड़ी गल तुसी कीती है मेनू समझ विच आ गई है लिहाजा मौलाना आज तो बाद मैं अपने चेहरे ते सुन्नत रसूल रखण दा ऐलान करना वा मैं दुआ करना वा हजरत कारी फरूकी साहब आमीन क्या देणगे या अल्लाह जेड़ा मेरा भरा दाढ़ी मुन्ना जे चेहरे ते सुन्नत रसूल रखण दा ऐलान कर लवे अल्लाह ऐसे साल उन्हों मक्के ते मदीने दी ज़ियारत करवा दे एक नौजवान केड़ा माशाअल्लाह भी है केड़ा नौजवान आज अपने चेहरे ते सुन्नत रसूल रखण दा ऐलान करदा है सुभान अल्लाह नहीं दाढ़ी रख अल्लाह बरकत दे हैं दाढ़ी दा ऐलान किने कर रहा माशाअल्लाह अल्लाह पाक बरकत दे कारी यूसुफ साहब अल्लाह दे वली ने हैं तुहाडे लई दुआ करगे कारी साहब तो माशाअल्लाह ऐना जो कुछ चाहिए सत लाहौरियां वाले माशाअल्लाह केड़ा मेरा भरा अच्छा ये भी कोई जरूरी नहीं भी कोई नौजवान ही रखे कोई बाबा भी रख सकता है कोई जरूरी नहीं भी कले नौजवान ही पप्पू ने कई बुढ़े बाबे भी पप्पू ने हैं कई बुढ़े बाबे माशाअल्लाह 70 साल का बाबा है दरा क्लीन शेप कोई मेरा भरा आज अपने चेहरे ते सुन्नत रसूल रखण दा ऐलान कर दे ते अल्लाह पाक दी बारगाह अंदर दुआ करने अल्लाह ऐसे साल नू हज करा दे केड़ा है माशाअल्लाह केड़ा कोई एक नौजवान बात नहीं माशाअल्लाह की नाम है भाई जान दा मोहम्मद नाराए
تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ محترم بھائی حمزہ صاحب اللہ پاک میرے بھائی نو جزائے خیر عطا فرمائے تے ایک نا ہاں جی سنانے لیکن 1 انچی والا بیلی ہے مینوں کو پپو چاہیے پپو کوئی پپو کلین شیوا ہے اللہ پاک انہاں دی محبت قبول فرمائے بڑی خوشی ہوئی کوئی پپو نوجوان کوئی پپو بابا جڑا آج اعلان کر دے بھی آج یار کوئی بابا ہی اعلان چکرے یار لے کوئی بابا نوجوان تے چلو بابا کو بوٹے بارے پتہ نہیں بابے نو فروکی صاحب بوٹے بارے بابے پتہ نہیں شیو کیوں کرا دے نہیں دی حکمت کی ذرا بیان کرو یہ دی حکمت یوسف فروکی صاحب کسی جمعے بیان کر کے سنان کے تانوں بھی پتہ نہیں بوٹے بابے کری کی کڈو نے ہیں کئی بابیاں دے اللہ جاندا او جدوں شیو کرا لے نا ایتھوں انج جو بالاں دے بانٹے کھڈن والی او جڑی ہوندی نا او کی بنی ہوندی کی ہوندی ہیں کیڑا نوجوان اچھا کوئی بابا کوئی نوجوان کوئی ایک ہور ہے یا اللہ میں تو ادھر دیکھو آمینہ کو یا اللہ جڑا میرا ہون کوئی پرا یا کوئی بڑا بابا جڑا شیو کران والا داڑھی رکھن دا اعلان کر دے یا اللہ اس تو وڈی دعا کوئی نہیں پائی جان دلوں دے دعا دے رہا یا اللہ جڑا رکھے داڑھی پھر او دیتے روے پکا نمازی 5 وقت دا روے رزق حلال کھاوے موحد ہوئے اللہ انہوں مرن تو پہلا کملی والی دی زیارت خواب وچ کرا دے نو جی اس تو اگے دعا میں ہی مک گئی ہیں اس تو وڈی ان کیڑی دعا جڑی میں دیواں تو انہوں ہیں کنے بندے آمین آکھیا ہے کیڑا خوش نصیب جدے مقدرہ چھے دعا آناری ہے کیڑا میرا پرا ہے کیڑا بڑا بابا ہے کیڑا بزرگ ہے وچ کئی بیٹھے نے میرے پر کئی بابیاں جدو میں گال شروع کی تھی نا انہاں بکڑ مار لئی ہے انہاں جی منہ لکھو لیا جو ارے کی بن لگا ہے اے دلی پیار و بدلہ ماشاءاللہ میرا ماشاءاللہ جی ماشاءاللہ اللہ اکبر اللہ اچھا 6 چک جو ماشاءاللہ کی نام پائی جاندہ بابر نعرہ تکبیر عظمت مصطفیٰ حضرت مولانا بھائی بابر صاحب اللہ میرے بھائی بابر صاحب میرے بھائی حمزہ صاحب میں تو انہوں ایک شعر سنانا اے توڑے نظر کردہ پہ سنے درہ آقا دیاں جنہیں اپنائیاں سنتا جنت بچ آقا دے ہو نال ہوئے گا ساتھ جنو سونے دا نصیب ہو گیا اے پائی حمدہ تسی ایسے پینڈ دے ہو تاندلی ہو گئی بھی ساڑھے نانا وہ 7 چکی ہو لے ایک ہی گال ہوئی سارے باہر لے پنڈا دے بندے کو 7 چک دا بندہ چاہی دا لے 7 چک دا وے کڈے یار بڑے سیاسی بندے نے کاری صاحب تو آڑے پنڈ دے وے لو چپ کر بیٹھے نے کوئی اور کو 7 چک دا منڈا چاہی دا ہے کوئی 7 چک دا بھی بابا چاہی دا ہے یا اللہ 7 چک ہے لوری آڑا دلو چنگے لوری ہے تسی ایک بندہ بھی نہیں کوئی ایک بندہ تے ہونا چاہی دا 7 چک دا جڑا جلان کر دے وے اللہ پاک کو برکت دے دے یا اللہ 7 چک دے کسے ایک بابے نو کسے ایک بزرگ نو کسے ایک نوجوان نو یا اللہ داڑھی رکھن دی توفیق عطا فرما اوہی دعا جڑی پائی بابر نال پائی حنزلہ نال کیتی او دے واسطے میں کرنا لے بھئی اللہ جاندا ہے کی نام میرے پر آدھا علی شان ڈون اے ڈون کی شام دیئے اللہ جنہیں تو نعرے مارنا تو ڈون ہی ہونا ہے اللہ نعرہ تکبیر محترم پائی شان ڈون صاحب اللہ اچھا تسی بھی لو جی آپ پائی جائے یہ تو ناتا نتا ہی ہوا پڑی ہیں ماشاءاللہ ناتا کی نام میرے پائی دا یہ تو پیڑ دے ہی ہو پھر نعرہ نعرہ تکبیر
محترم بھائی آفتاب صاحب اللہ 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 ہون سنو سارے آقا دیاں جننے اپنائیاں سنتا جنت بچ آقا دے او نال ہوئے گا ساتھ جنو سونے دا نصیب ہو گیا بڑائے او دا رتبہ کمال ہوئے گا محترم بھائی اندلا صاحب بھائی بابر صاحب ڈون صاحب تے آفتاب صاحب توڑے لئی میں کی کہہ رہا ہوں اللہ اور میں صدقے جامعہ ایک اور اے بھی ساتھ چک دیو کی نام میرے پرادہ ہے ماشاءاللہ کہنے نے مسجد ہی بڑی خدمت کر دیتے جیڑے کاری صاحب آئے انہوں نے بھی کریا کرو اب ہے نا کاری صاحب دی اللہ پاک برکت دے نعرہ تکبیر محترم پائی علی احمد صاحب اللہ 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 سنت رسول نال پیار کر لے یار ویسے نا اے دکھ لے کی میں جانا بھی کوئی پپو بابا نہ اٹھیا ہے اے دکھ لے کی جانا اور کوئی بابا اللہ اللہ اور سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے کوثر دا جام تینو ملے پین نو پلان والا آمنہ دا لال ہوئے گا اللہ اللہ میں قربان داما خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام پاک سانو محبوب دی ہر سنت ہر حدیث ہر حکم تے عمل کرم دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی بعدی لا نبی بعدی ہر زمانہ سن لے یہ نوائے ہادی لا نبی بعدی لا نبی بعدی ان کے بعد ان کا مرتبہ کوئی بھی پائے گا نہ لوگو پائے گا نہ لوگو ذلیا برودی اب کوئی پیمبر آئے گا نہ لوگو آئے گا نہ لوگو آپ نے یہ کہہ کر مہر ہی لگا دی لا نبی بعدی لا نبی بعدی گونجی وادی وادی آپ کی منادی لا نبی بعدی لا نبی بعدی میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر میری دل بچ محبت ہے محمد دے گرانے دی کرام میں ساری عمرانو کری سیاشیانے دی علی غزنین تے دغراؤ علی غزنین تے دغراؤ اے برسا اہل امام دا میں اہل بیت دا نوکر الحمدللہ رب العالمین والعاقبۃ المتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی وسلم علی نبینا محمد ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین یا اللہ ہم سب کے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما اللہ ہماری کمیوں کو تائیوں سے درگزر فرما یا اللہ اس مسجد کو اس کے خطیب کو امام کو معامنین کو منتظمین کو بانیان کو ہمارے آج کے میزبان کو اللہ سب کو برکت عطا فرما مولا کریم جو سنا اس پر عمل کی توفیق عطا فرما جن بھائیوں نے سنت رسول رکھنے کا عزم کیا اللہ اس پر قائم رہنے کی توفیق عطا فرما یا اللہ ان کے حق میں ہم نے جو دعائیں کی اللہ وہ ہمارے حق میں بھی قبول و منظور فرما
وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد و آلہ و صحبہ اجمعین برحمتہ.